دو صرف شعر نعت شریف دے ان دعا نال اللہ تبارک و تعالی خواجہ عشق و محبت حضرت اویس کرنی سرکار دے صدقے پیر محمد مراد شاہ صاحب دے درجے بلند فرماوے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سین دے قرب کمال دے کرم کیتے تو کرنا دیر درود کو پڑھیا کہیں رات دے پچھلے پہاڑے اندر کوئی ہنجوں کے درود کو پڑھیا وقت شوکت کہیں بھی سمت ہوئے بس شام سویر درود کو پڑھے جے قرب حضور دا چاندہ ہے ول شام سویر درود کو پڑھ قسم خدا دی میرے نبی تے فلک دے تارے درود پڑھ دل الا مکان لا تے آسمان لا دے سب کنارے درود پڑھ دل ملائکہ قدسی فرشت نورے جنت گلچے تے ہو روغل ماں خدا دی دھرتی دا کونا کونا تے سب کنارے میری عادت نہیں دو شیر آکھر میں تریجہ نہیں ملاونا ایک باری سبحان اللہ سوچا قسم خدا دی میرے نبی تے فلک دے تارے درود پڑھ دل اے پیر خواجہ فرید ہوئے یا پیر محمد مراد شاہ ہوئے ولی کلندر تے کل صحابہ تے یار چارے درود پڑھ دل